آؤ ذرا میں تانوں انہاں دی عاجزی دا ذکر کراں، انہاں دی انکساری دا ذکر کراں، توجہ دے نال سننا ذرا غور کرنا۔ میرے اٹواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت میں اندر جس وقت شام دی طرف قافلہ روانہ کیتا جہادی قافلہ تے حضرت ابوبکر صدیق نے جڑا امیر بنایا ہے، حضرت ابوبکر انج کر کے انہاں نوں الوداع کرن واسطے نال چلتے جا رہے ہیں تے اس قافلے دا امیر کہن لگا، امیر المومنین گل سنو نا، یا تے تسی بھی آ جاؤ تے ساڈے نال سواری تے سوار ہو جاؤ، سانو شرم بڑی آ رہی ہے کہ تسی پیدل چل رہے ہو، تے یا میں بھی تواڈے نال پیدل آ کے چلنا شروع ہو جانا۔ اے جے عاجزی سیدنا جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی، میرے پیغمبر دے پاک پاک صحابہ دی عاجزی، او تیرے کول تے نہ کوئی عمل ہے، تیرے کول نہ تے وہ نہ معیار تقوی دا ہے، اللہ دیا بندیا پھر تکبر کس باب دا ہے؟ عاجزی اختیار کرنا، عاجزی اختیار کرنے والے بندے اللہ تعالیٰ دی ذات نو بڑے پیارے لگتے ہیں۔ سیدنا جناب ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، اللہ دیا بندیا اے جڑے قدم میرے اس قافلے دے نال لگ دے جا رہے ہیں، میں ابوبکر دا اے ایمان ہے کہ ایک قدم ہی میری نجات دا ذریعہ بن جان گے، کیونکہ میرا اے ایمان ہے نا، اے جہادی قافلے دے نال میرے قدم لگ دے جا رہے ہیں۔ اللہ تعالیٰ دی ذات نو عاجزی بڑی پسند ہے۔ اللہ اکبر، آج کل 4 ٹکے آ جان، تھوڑا جا بندے نو مقام مل جائے، ہر بندہ چاہتا ہے کہ میرے نال بڑا لوگاں دا پروٹوکول ہونا چاہیے، بڑا اہتمام ہونا چاہیے۔ اللہ اکبر، اللہ پر اللہ دے بندے اللہ نو تے عاجزی بڑی پسند ہے۔ آؤ حضرت عمر